والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم۔ تعریفات و تمہیدات اللہ احکم الحاکمین ارحم الراحمین دی واحد تنہا یکتا ذات گرامی واسطے درود و سلام سید المرسلین رحمت للعالمین ہادی دو عالم رحمت دو عالم سرور کون و مکان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی طیب طاہر پاکیزہ ذات گرامی واسطے محترم بھائیو، عزیز ساتھیو، قابل احترام بزرگو اور پردہ نشین میری اسلامی روحانی ماں و بہنوں، دعا ہے کہ اللہ میرا اور تساں حضرات دا اللہ دے گھر آنا مل بیٹھنا سننا سنانا قبول فرما کے میری اور تواڈی نجات دا ذریعہ و سبب بنائے۔ دعا ہے کہ اللہ جو سنیے جو سنائیے اللہ میرے سمیت سب نو اللہ عمل کرن دی توفیق عطا فرما۔ حضرات ذی وقار، سورۃ التوبہ دی آیت نمبر 100 آپ احباب نے سماعت فرمائی۔ اس آیت کریمہ دے اندر اللہ تعالیٰ نے انتہائی اہم موضوع تے روشنی ڈالی ہے۔ ہر بندے دا اے ایمان تے عقیدہ ہے کہ ساڈے اتے آخر الزمان پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی اتباع واجب ضروری اور فرض ہے، لیکن اس دے نال نال ساڈا اے بھی عقیدہ تے ایمان ہے کہ حضرت آدم علیہ السلام تو لے کے آخری پیغمبر تک جتنے بھی پیغمبر آئے نے اور سارے دے سارے اللہ دے سچے پیغمبر سن، اونا تے اترن والا کلام بھی سچا سی، اونا دی دعوت بھی حق سی۔ اسی اللہ دے کسے بھی رسول دا انکار نہیں کر دے، ساریانوں اسی واجب الاحترام سمجھ دیاں اور ساریانوں اللہ دا برگزیدہ پیغمبر سمجھ دیاں۔ اے ہوئی مسلمانہ دی خوبی ہے کہ مسلمان اتباع آخری پیغمبر دی کردے نے، مگر سارے ہی نبیانوں اپنا پیغمبر بھی تسلیم کر دے، مگر اے خوبی بقیہ مذاہب دے اندر نظر نہیں آئے گی۔ اور اتباع اپنے نبی دی کردے نے مگر دیگر نبیان نو مکمل طور تے منن لئی تیار نہیں۔ اے خوبی اللہ تعالیٰ نے امت محمدیہ نو عطا فرمائی ہے۔ اسی طرح ہی جو بات میں گوش گزار کرنا چاہنا، کائنات و باسیو بڑی ایک سادہ جی گل ہے، سارے نبیاں دے وچوں اللہ تعالیٰ نے آخری پیغمبر نو سب تو اچا مقام عطا فرمایا ہے۔
اے میرا بھی ایمان ہے تے تواڈا بھی ایمان ہے. جے دے اندر اے ایمان نہیں او ویسے ہی ایمان تو خالی ہے، کیونکہ انہوں اپنا ایمان بنانا پوے گا کہ کل کائنات دے اندر اللہ نے انسانہ دے وچوں جنہوں سب تو اعلیٰ و عرفہ اور بلند و بالا بنایا ہے او ذات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی. پہلے تو یہ عقیدہ مضبوط ہے. ہن دوسری گل کہ جہدا لنک اور تعلق میرے اور تساں دے پیر دے نال جڑ جاندا ہے، جویں او نبی آل ہے، جویں او رسول آل ہے، جویں او رب دا لاڈلا ہے، جویں او رب دا پیارا ہے، جویں او دا مرتبہ اونچا ہے، جویں او دیاں شاناں اونچیاں نے، ایویں ہی جو او دے نال تعلق جوڑ لیندا ہے او دیاں شاناں تے عظمتاں بھی بلند ہو جاندیاں نے. تے میں انہاں ہستیاں دا ذکر کرنا چاہنا جنہاں نے خوب تعلق جوڑیا، خوب پاک پیغمبر دے نال ملے، اپنیاں جاناں انہاں لئی وقف کیتیاں، اپنا مال انہاں لئی وقف کیتا، اپنے کنبے قبیلے تے خاندان انہاں لئی وقف کیتے. حضرات ایک گلاں کرنیاں آسان نے، کام کرنا مشکل ہے. سانو تے کہو نا ایک اے اپنا خوشی دا فنکشن ہی نبی دی سنت دے مطابق بنا دیو تے اسی کہنے ہیں نہیں یار تے سجن ناراض ہوندے نے، او خاندان انہاں دے سامنے نک نہیں رہندی. ساڈیاں گلاں تے ایہو جیاں نے، پر انہاں نے نہ ویکھیا رشتہ داریاں نو، نہ برادریاں نو، نہ دوستاں نو، نہ سجناں نو، نہ والدین نو، نہ بچیاں نو. ایک کوئی گل ہے سینے نال سجایا تے نبی محمد دی محبت سجائی ہے. اسے واسطے رب نے اونچے مرتبے عطا فرمائے نے. اور آؤ اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار. فرمایا او لوگوں میرے نبی دے صحابہ نے جنہوں اللہ دے نبی نے جدوں دعوت دیتی ہے اے دوڑ دے دعوتانوں قبول کیتا ہے. پہلے پہل آ رہے نے میرے نبی دے خط تے بیعت کرن لئی، میرے آقا دے نال وعدے کرن واسطے آ گئے، آقا دیاں شرطاں منن لئی تیار ہو گئے نے، آقا دیاں سنتاں اپنان لئی تیار ہو گئے نے، رب دے حکماں نوں منن لئی تیار ہو گئے نے. اللہ فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار. اللہ فرماتے نے انصاری صحابہ بھی آگے نے، مہاجر صحابہ بھی آگے نے. تے آنکھیں کرتے کی نے؟ فرمایا والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ. تے نبی دے پیروکار بن گئے نے، نبی دے جناب سجن تے دوست بن گئے نے. تے اللہ فرماتے نے سن لو اے نبی دے نال انہاں نے تعلق جوڑے ہے، واسطہ جوڑے ہے، محبتاں جوڑیاں نے. تے میں اللہ نے بھی اعلان فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ. او کائنات دے باسیو انہاں تے میں بھی راضی ہاں، اے میرے تے بھی راضی نے. اے انعام رب نے عطا فرمایا. اللہ اکبر کبیرہ. تے فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ. فرمایا انہاں لئی میں جنت تیار کیتی ہے جدے اندر نہراں ہی نہراں پیاں چلدیاں نے، دودھ دیاں نہراں تے شہد دیاں نہراں. فرمایا نہراں چلن والی جنت میں انہاں صحابہ لئی تیار فرمائی ہے. فرمایا یاد رکھیا جے، اے نہ سمجھیا جے انہاں نے ساری زندگی گال دیتی پر کچھ کھٹیا نہیں. انہاں نے کی لیا ہے بر مسجد گئی ہے، مسجد اندر گئے جہاد کیتا، قرآن پڑھیا، بس اے ہی انہاں دی دنیا تے اے ہوئی انہاں دی زندگی.
ਜਿਵੇਂ ਅੱਜ ਨਾ ਕੋਈ ਬੰਦਾ ਮਸਜਿਦ 'ਚ ਆਵੇ ਤੇ ਜਾਵੇ, ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੇ, ਦਾੜੀ ਰੱਖ ਲਵੇ, ਸੁਨਨਤੇ ਰਸੂਲ ਤੇ ਅਮਲ ਕਰੇ, ਬੰਦੇ ਕਹਿਣਗੇ ਇਹਨੇ ਦੁਨੀਆ ਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਖੱਟਿਆ। ਵੇਖੋ ਨਾ, ਨਾ ਇਹਦੇ ਕੋਲ ਰਹਿਣ ਵਾਸਤੇ ਮਕਾਨ ਹੈ, ਨਾ ਇਹਦੇ ਕੋਲ ਗੱਡੀ ਹੈ, ਨਾ ਇਹਦੇ ਕੋਲ ਜਨਾਬ ਸਹੂਲੀਆਤ ਨੇ, ਇਹਦੇ ਕੋਲ ਤਾਂ ਕੁਝ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। تے اللہ فرماندے نے او کائنات دے باسیو اے دنیا دیاں چیزاں دی وقت تواڈے نزدیک ہوئے گی، پر میرے اللہ دے نزدیک جس چیز دا مقام تے مرتبہ نا اوے میرے نبی دیاں سنتاں نو سینے لانا، میرے پاک پیغمبر دیاں محبتاں نو سینے نہ لانا۔ او کائنات دے باسیو انہاں صحابہ نے دولتاں نہیں بنائیاں، انہاں نے کوٹھیاں تے بنگلے نہیں بنائے، انہاں نے جائیداداں کٹھیاں نہیں کیتیاں، انہاں دی ساری زندگی دا سرمایہ نبی پاک دیاں حدیثاں نو سینے دے اندر محفوظ کیتا ہے، انہاں دی ساری زندگی دا سرمایہ اللہ دے قرآن دے حافظ بن گئے نے، انہاں دی ساری زندگی دا سرمایہ اللہ دے نبی دی مسجد نبوی دے اندر ہی گزر جاندا ہے، انہاں دا صبح بھی مسجد دے اندر ہے، انہاں دی شام بھی مسجد دے اندر ہے، تے انتظار کردے رہندے نے کہ کدوں پاک پیغمبر اپنے حجرے چوں نکلن گے تے سانوں پھر اللہ دا کوئی حکم سنان گے۔ اسی تے کہندے ہیں نا مولوی صاحب بس کرو اساں بڑے مسئلے سن لے نے، ساڈے کولوں ہن عمل نہیں ہوندا، ساڈے کولوں جناب انہاں گلاں تے عمل نہیں ہوندا۔ تے صحابہ نو جنہاں نو رب نے مرتبے دتے نے او انتظار چ رہندے نے کہ مولا سونیا کوئی اگلا حکم ہے تے سانوں دس، کوئی اگلا آرڈر ہے تے سانوں دس، اسی تیرے نبی دی ہر گل منن لئی تیار ہاں، تیرا ہر حکم سینے نال لان لئی تیار ہاں۔ تے اسے واسطے رب کائنات نے اعلان فرمایا ذالک الفوز العظیم، کائنات دے لوگو اے جے کامیابی تسی چاہندے ہو، باہر دے ملک چلے جائیے، اوتھوں ڈالر پاکستان دے اندر بھیجیے، ریال تے درہم پاکستان دے اندر آن، ساڑیاں کامیابیاں آئے نے، تسی کہندے ہو ساڑے مربیاں دی زمین ہوئے، جناب کنال کئی کنال ساڑیاں زمین ہون، کئی جناب کنالاں تے کوٹھیاں ہون، اتنیاں سہولتاں ہون، اے ساڑی کامیابی ہے۔ پر اللہ فرماندے نے او کائنات دے باسیو رب کولوں بھی تے پوچھ لو نا، مالکا سونیا تو دس دے کامیابی کینوں کہندے نے؟ فرمایا کامیابی او دیے جن نے اپنی زندگی نو میرے محمد دے تابع کر لیا، او دی کامیابی ہے۔ اسے واسطے اللہ نے صحابہ نو کامیاب کیا ہے۔ اور دیکھو بڑی پیاری رب نے بات فرمائی، میرے پاک پیغمبر نے نشاندہی فرمائی، میرے آقا فرماندے نے کائنات دیو باسیوں توبا لمن رعانی، توبا لمن رعانی او رعا من رعانی، جڑے بندے نے ایمان دی حالت دے اندر مینوں ویکھیا اونوں جنت دیاں خوشخبریاں ہون، پر شرط ہے وے جدوں او دی جان نکلی ہے ادوں بھی او دے اندر ایمان موجود ہونا چاہیے۔ ہن جویں بندہ کلمہ تے اساں پڑھے ہے سارے نے، اور کلمے تے رب نے جنت بھی دینی ہے، پر جدوں مرنا ہے ادوں پلے کچھ ہوئے ہی نہ نمازاں ہون، نہ روزے ہون، نہ زکات تے نہ حج۔ جدوں مریے ادوں ساڈے پلڑے دے اندر گالاں، ساڈے پلڑے دے اندر ناراضگیاں، ساڈے پلڑے دے اندر دنگے فساد تو سوا کچھ نہ ہوئے تے اسی کہیے سانوں جنت لبے گی۔ فرمایا نا شرط ہے وے جنہاں نے میرے نبی نو ایمان دی حالت دے اندر ویکھیا تے انہاں دی وفات بھی ایمان دی حالت دے اندر ہوئی، انہاں نو اللہ جنت دیاں خوشخبریاں سناندا ہے۔ اے جے صحابہ اللہ عزیز بھائیو دوستو، اللہ پاک نے جویں انہاں دا مقام تے مرتبہ بنایا نا، عظمتاں بنائیاں نے، اللہ نے اے عظمتاں سانوں بھی سمجھائیاں نے، اور فرمایا کائنات دے باسیو دلاں دے اندر اے گلاں سنبھالو، جویں رب نو واحد مننا ضروری ہے،
جویں پاک پیغمبر نو آخری نبی مننا ضروری ہے، جویں اللہ تے قرآن تے ایمان لے آنا ضروری ہے، جویں آخرت تے ایمان لے آنا ضروری ہے، جویں تقدیر تے ایمان لے آنا ضروری ہے، ایویں پاک پیغمبر تے صحابہ نو جنتی مننا بھی ضروری ہے۔ اے بھی قرآن دا حصہ ہے۔ حضرات نویں نویں ٹنگوسلے تے نمیاں گلاں تے نویں لوگ تے نویں واز اور جڑا بھی اٹھدا ہے صحابہ تے آ کے بکواس کرن لگ جاندا ہے۔ او ایمان والیو اپنے سینیاں دے اندر صحابہ دی محبت نو ختم نہ ہون دے آجے، کیونکہ صحابہ دی محبت میرے اور تواڈے ایمان دا جز حصہ ہے۔ ساڈے قرآن نے بھی یہ سمجھایا، ساڈے رب رحمان نے بھی یہ سمجھایا، سانو محمد مصطفیٰ نے بھی کو سمجھایا، کیونکہ ساڈا پیار صحابہ نال ساڈے ایمان دا حصہ ہے۔ آؤ حدیث سنو، میرے آقا فرماندے نے لوگو لا تسبوا اصحابی، خبردار لوگوں میرے صحابہ نو کوئی گالی نہ دے، کوئی برا بھلا نہ کہے، کوئی بھی میرے صحابہ تے بارے اپنی زبان درازی نہ کرے۔ اللہ اللہ آقا فرماندے نے وجہ کی ہے، میرے آقا فرماندے نے جنوں میرے نال پیار ہے، جنوں میرے نال محبت ہے، او میرے صحابہ نال بھی محبت کرے۔ جنوں میرے نال محبت کوئی نہیں، او تے پھر انجے ہی نبی نال جن محبت نہیں، نبی نال جنوں پیار نہیں، او صحابہ نال پیار کیا کر سکتا ہے؟ لیکن آقا فرماندے نے اگر میرے نال پیار کردا ہے تے میرے ساتھیاں نال بھی پیار کر۔ حضرات آؤ امام سعدی رحمہ اللہ تعالی ایک باغ چ گئے نا تے زمین چو مٹی چک کے انج نک دے کول لیا کے سنگن لگے تے وچوں خوشبو آوے، ایویں زبان حال نال او دے مٹی نال ایویں ہی گلاں کرن لگ گئے تے اونوں پوچھدے پے نے مٹی نو، اے مٹی تیرے اندر یہ خوشبو کتھوں آ گئی؟ تے آپے ہی مٹی دا جواب بھی آپے ہی دئی جاندے نے کہ مٹی کہہ رہی ہے کہ میرے اندر خوشبو کیویں نہ آئے، میں کوئی گندے نالی دی مٹی نہیں، میں باغیچے اور باغ دی مٹی ہاں جتھے پھول اگدے نے، اور پھول گریا او دیاں پتیاں میرے اتے ڈگیاں، پتیاں دے اندر خوشبو سی اور تھوڑی دیر میرے اتے رہیاں تے میرے اندر خوشبو رچ گئی۔ حضرات مثال تو سمجھ آ جائے، تھوڑی دیر پھل خوشبو والا مٹی دے نال ٹچ رہا تے او دے اندر خوشبو آن لگ گئیاں۔ تے میں عرض کرنا چاہنا نبی دے صحابہ میرے نبی نال رہے، میرے نبی اندروں بھی خوشبو آیاں کر دیاں سن، میرے پاک پیغمبر بھی اعلیٰ تجربہ نے، میرے پیارے پیغمبر بھی اعلیٰ مرتبے والے نے۔ جیڑا جیڑا صحابی میرے نبی نال جڑدا گیا ہے، میرے نبی دے قریب آندا گیا ہے، جویں جناب او مٹی دے وچوں پھل ڈگن دی وجہ دے نال اے پتیاں دے جڑن دی وجہ نال خوشبو آندیاں نے، ایویں جڑا میرے نبی دے نال ملیا ہے اسے صحابی دے وچوں بھی خوشبو آندیاں نے۔ جویں میرا نبی خوشبودار ایویں میرے نبی دے صحابہ بھی، سارے بولو ایویں میرے نبی دے صحابہ بھی ساتھیوں خوشبودار نے۔ اللہ اکبر کبیرہ، یہ اپنا عقیدہ بنانا پوے گا۔ آنا جنہ باتاں دا میں تذکرہ کرنا چاہنا، ایک بندہ اٹھیا، اے تساں سنیا ہوئے گا، بڑا نا اے مرزا جیلمی دا، بڑا عروج، اے پتہ ہے کڈی وڈی گل کر گیا اور اسی خاموشی نال بیٹھے ہیں۔ اے کہندا پیا ہے کہ کوئی عام بندہ ہے نا، اے قرآن اتو وے کے انج کر کے پڑھے نا میرے تواڈے ورگا، اینو سے زیادہ ثواب لبے گا، صحابہ نو تھوڑا ثواب لبے گا۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون، ایسے ہوتے رب دی لعنت نہ بسے گی تے ہور کی ہوئے گا۔ میں نبی دی حدیث سنا کے واضح کرنا چاہنا کہ ساڈا ثواب صحابہ دے ثواب دے مقابلے چ ککھ بھی نہیں۔ آؤ حدیث سنو،
میرے پیارے پیغمبر دی حدیث ہے، صحیح بخاری شریف دے اندر موجود ہے، حدیث نمبر 3673 ہے۔ آقا فرماندے نے لو ان احدکم انفق مثل احد ذهبا ما بلغ مد احدهم ولا نصیبا۔ میری آقا فرماندے نے او کائنات دے باسیو، او امت محمدیہ والیو، ذرا سن لیا جے دیان نال، اے جلمیاں تمہیں سن لے، نبی دی حدیث سن لے، بخاری شریف دے اندر موجود ہے۔ آقا فرماندے نے عام بندہ میرے تے تیرے ورگے دی گل ہو رہی ہے، اے جناب احد پہاڑ جنہ سونا خرچ کرے، سونا تھوڑا جا بھی ہوئے نا تے بڑا قیمتی ہوندہ ہے، تے پہاڑ جنہ سونا ہوئے تے بڑی بات ہے۔ تے نبی پاک علیہ السلام فرماندے نے کوئی احد پہاڑ جنہ سونا خرچ کرے تے کہے نا کہ مینوں نبی دے صحابہ ورگا ثواب لب جائے، آقا فرماندے نے خبردار کدی بھی قیامت دے دن تک اس بندے نو نبی دے صحابہ ورگا ثواب نہیں مل سکدا۔ صحابہ ورگا ثواب لینا تے بڑے دور دیاں گلاں نے، او دے تو ادھا ثواب بھی نہیں لب سکدا۔ اینا سونا خرچ کر کے تو صحابہ تو ادھا ثواب بھی نہیں لے سکتا، تے تو کہ ہو جی ہاں گلاں کرتا ہے کہ صحابہ دا قرآن پڑھیا ثواب کم ہے، ساڈا پڑھیا زیادہ ہے۔ نعوذ باللہ، ایسی کوئی گل نہیں، جہالت تے مبنی گلاں نے، صحابہ تے نال بغض تے مبنی گلاں نے۔ انشاءاللہ العزیز جد تک جان ہے، جدوں تک اللہ نے توفیق دیتی ہے، صحابہ دا دفاع کرتے رہاں گے، صحابہ دے بارے انشاءاللہ کوئی بھی گل کرے گا، ہر مسلمانہ دے سٹیج تو اے آواز آئے گی اللہ دے نبی دے صحابہ جنتی نے، سب کہو جنتی نے، اونا دے بارے اونا دا ثواب سب تو آلہ، اونا دا مقام سب تو آلہ، اونا دا مرتبہ سب تو آلہ۔ حتیٰ کہ ایک حدیث بیان کر لگا شیعہ کتب دے اندر موجود ہے، امام حسن عسکری 11ویں امام نے، اے راوی نے اس حدیث ہے، اس روایت راوی نے کہن لگے کہ حضرت موسیٰ علیہ السلام نے نا اللہ دے کولوں پوچھیا اے مالکہ سونیا میرے صحابہ جتنے مقام تے مرتبہ والے نے کیا کسی اور نبی دے صحابہ بھی اتنے مرتبے والے نے؟ تے اللہ تعالیٰ نے جواب دیتا ہے موسیٰ ایک میرا نبی آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جیڑا میرا آخری پیغمبر ہے، اے دے صحابہ دا مقام تے مرتبہ اتنا زیادہ ہے کہ حضرت آدم دے صحابہ تو اعلیٰ میرے آقا محمد دے صحابہ دا مقام ہے، حضرت ابراہیم دے صحابہ تو اعلیٰ میرے آقا محمد دے صحابہ دا مقام ہے، حضرت نوح دے صحابہ تو زیادہ میرے آقا محمد دے صحابہ دا مقام ہے، حضرت زکریا، حضرت عیسیٰ، حضرت موسیٰ علیہ السلام دے صحابہ اونا تو زیادہ میرے آقا محمد دا مقام ہے۔ تے کہن والا کون ہے؟ لوگو شیعہ حضرات دا جناب 11واں امام حسن عسکری رحمہ اللہ تعالی، اللہ اکبر کبیرہ۔ حضرات ذی وقار جس بات دا میں تذکرہ کرنا چاہنا، اگر تو اپنا ایمان بچانا چاہنا ہے نا تے انہاں دیاں گلاں دے اندر آ کے میرے صحابہ تے کدرے انگلی نہ اٹھا لیں، انہاں لوگاں دیاں گلاں تے غلط فتویاں دے اندر آ کے کدرے صحابہ ول پوری نظر نہ نکالیں۔ اللہ اکبر کبیرہ۔ ہمیشہ زندگی واسطے سبق یاد کر لے، میں مردہ مر جاواں گا، میری جان جاندی ہے تے چلی جائے، میرا مقام ڈگدا ہے تے ڈگ جائے، ایک کوئی گل ہے اللہ دے نبی بھی سچے تے نبی دے صحابہ بھی، صحابہ دی شان اور عظمت آج انشاءاللہ نہیں آن دے آگے۔ آئیے سنی دھیان لال، میں دسنا چاہنا لوگو میرے نبی دے صحابہ تے اپنیاں جانا میرے آقا تے لٹا دین والے، اپنے بال بچیاں نو میرے آقا تے لٹا دین والے۔ جدوں بدر دا موقع آیا سی نا تے تھوڑے جے مسلمان خلے مسلمان ہوئے سن، میرے آقا علیہ السلام دے کول تھوڑے جے ساتھی نے، اے صحابہ تھوڑے سن، 313 دا لشکر ہے۔ تے آقا فرماندے نے ابو بکر او میرے عمر یار مینوں
مشورہ تے دیو مسلمان اسی پہلی جنگ لڑنا پہ چاہتے ہیں سانو یہ جنگ لڑنا بھی چاہیے کہ نہیں ساڈے کول اتنیاں طاقتاں بھی رہنے کہ نہیں حضرت ابو بکر کھڑے ہوئے حضرت عمر فاروق کھڑے ہوئے حضرت ابو بکر تے عمر دے بارے گلاں کرن والے انہاں دی وفا تے چیک کر انہاں دیاں محبتاں تے چیک کر انہاں دا پیار تے الفت تے چیک کر انہاں نے جواب دیتا آقا تسی قدم بڑھاؤ ابو بکر عمر تواڈے نال نے اے ہے محبت آقا کوئی گل نہیں اسی تعداد دے اندر تھوڑے ہوواں گے پر ایمان ساڈا انشاءاللہ مضبوط ہے سانو رب تے بھی بھروسہ ہے پاک پیغمبر دی اتباع تے بھی بھروسہ ہے اللہ دے نبی پریشان نہ ہوو ابو بکر بھی تواڈے نال ہے حضرت عمر فاروق بھی نال ہے ایک دوجا صحابی سعد بن عبادہ بولے رضی اللہ تعالی عنہ پتہ ہی کہندے نے آقا تسی ساڈے کولوں مشورہ لے رہے ہو آقا تسی انج کرو سانو حکم دیو گھوڑیاں تے چڑھ جاؤ تے سمندراں چ کود جاؤ اللہ دی قسم اے پاک پیغمبر اسی اپنیاں جاناں لوٹا دیاں گے پر تواڈے حکم تے آنچ نہیں آن دیاں گے اسی گھوڑے لے کے سمندراں چ بھی کود جاں گے اللہ اکبر کبیرہ ایک اور صحابی بولے حضرت مقداد رضی اللہ تعالی فرمان لگے اللہ دے نبی اسی او لوگی نہیں جڑے موسیٰ علیہ السلام نو کیا کرتے سن اذهب انت وربک فقاتلا انا ہاہنا قاعدون اے موسیٰ تو لڑ لے تیرا رب لڑ لے اسی تے اے بیٹھے ہیں حضرت موسیٰ نے کہا سی نا آؤ جہاد تے چلیے کہا نا نا ساڑھے کل جہاد نہیں ہوندہ تو اپے لڑ لے اللہ نو نال لے لے اسی تے بیٹھے ہیں اے اونا ظالمہ دیاں گلاں سن تے حضرت مقداد فرماندے نے اللہ تے نبی اے گلاں تے اونا دیاں ہویا کر دیاں سن پر اساں تواڈے وفادار صحابہ واں میرے پاک پیغمبر نو کہن لگے ولکننا نقاتل عن یمینک وعن یسارک وعن خلفک وعن امامک اللہ دے نبی سانو ویکھنا چاہندے ہو انشاءاللہ تواڈے اگے آ کے بھی اسی دعا کران گے تواڈے پیچھوں بھی دعا کران گے تواڈے دائیں بازو تے آ کے دعا کران گے تواڈی بائیں سائیڈ تے آ کے بھی جہاد کران گے اللہ دے نبی تواڈے چاروں اطراف صحابہ ہی صحابہ پھیل جان گے انشاءاللہ سان ڈٹ کر کے مقابلہ کران گے اتنے جرت والے صحابہ اتنیاں محبتاں دین والے صحابہ اتنا پیار لٹان والے صحابہ جہاد دا شوق رکھن والے صحابہ مر مٹن والے اسلام تے مر مٹن والے قرآن تے مر مٹن والے صحابہ اللہ دے نبی نو اتنا حوصلہ دیتا اسے لئی 313 میدان چ کدے نے تے اللہ تعالیٰ نے فتح عطا فرمائی ایویں ممکن نہیں اتنی تھوڑی جی تعداد اتنے کفار دے سامنے جنگ لڑنا تلواراں چلانیاں جناب جہاد کرنا ممکن نہیں اے صرف ایمان دی بدولت ہویا سچی محبت دی بدولت ہویا اور اے ثابت کر رہا ہے اے غزوہ بدر نے ثابت کیتا کہ لوگوں نبی دے صحابہ وفادار صحابہ نے نبی دے صحابہ طاقتور صحابہ نے نبی دے صحابہ مر مٹن والے قرآن و حدیث تے مر مٹن والے صحابہ نے اللہ اکبر کبیرہ اے دی دلیل کی ہے کوئی پوچھن والا پوچھ ہی سکتا ہے اے دی دلیل کی ہے آؤ دلیل بھی سن لو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اترن والا قرآن شاہد ہے اور پاک پیغمبر نے واحد اس چیز کی گواہی دیتی اور تائید فرمایا لا اللہ طلع الى اہل بدر اعملوا ما شئتم فقد وجبت لکم الجنہ وقد غفرت لکم میرے آقا نے اعلان فرمایا او بدر دے اندر شریک ہون والے ساتھ صحابیو سن لو اللہ نے آسمان دنیا دی طرف جان کیا ہے اور اللہ جان کر کے بہندے کی بینے اللہ فرماندے نے او میرے نبی دے صحابیو جیڑا بندہ میرے آقا نال وفا کر گیا ہے جیڑا بندہ بدر دے میدان دے میرے مصطفیٰ دے نال چل کے گیا ہے جنہیں تلواراں میرے آقا دے نال مل کر کے کفار دے مقابلے چ گڈیاں نے اللہ اکبر کبیرہ فرمایا
اعملوا ما شئتم فقد غفرت لکم۔ او بدر دے اندر شرکت کرنے والے ہو، اج تو بعد جو مرضی عمل کرو میں تانوں معاف کر دیتا ہے۔ اے تے تو وڈی خوشخبری کی ہے، تینوں ہلے بھی وفات شک ہے۔ اے کہندا دیکھو جی میں ابو سفیان نو نہیں مندا، کیونکہ پاک پیغمبر دے مقابلے چ جنگ دے اندر سامنے آیا سی۔ میں کہا انہوں نے تے یار کلمہ پڑھ لیا سی، مسلمان ہو گئے سن، تو کیوں نہیں مندا؟ کہندا میں اس واسطے نہیں مندا کیونکہ جنگ دے میدان دے اندر اے ابو سفیان میرے مصطفیٰ دے مقابلے دے اندر آیا تے جنگ لڑدا رہیا، صحابہ نو شہید کیتا ہے، اللہ اکبر کبیرہ۔ تے میں کیا ہن اپنی گل تے پکیاں رہی، ذرا گل میری بھی توجہ نال سن لئی کہ جیڑا بندہ نبی دے مقابلے چ نکل آئے اونوں تو صحابی نہیں مندا۔ میں کیا 10 غزوہ بدر دا موقع ہے، اللہ پاک دے پیارے پیغمبر دے چچا حضرت عباس بھی میرے آقا دے مقابلے تلوار لے کے نکل آئے نے۔ آقا مسلمانہ دیاں صفاں چ نے تے چچا عباس کافراں دیاں صفاں چ۔ انہاں نو صحابی مندا ہے؟ کہندا انہاں نو تے مندا۔ میں کہا پھر انہاں نو کیوں مندا ہے؟ اور یار اپنے عقیدے نو بدل، اپنی سوچ نو بدل۔ جیڑا بندہ بھی گناہ کرے، گناہ تو بعد توبہ کر کے معافی منگے، ایمان لے آندا ہے، وہ بندہ پکا مومن بن جاندا ہے۔ اللہ اللہ، اے سارے ہی کافر، کئی کافر نبی دے مقابلے چ نکلیا کرتے سن، لیکن بعد دے اندر اے کوئی مسلمان ہو گئے، اللہ دے نبی دے صحابہ بن گئے۔ لہذا حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ بن گئے، اے بھی صحابی نے، حضرت عباس رضی اللہ تعالیٰ وہ بھی صحابی نے۔ انہاں دے بارے شک نہ کرے، اگر اللہ نو جواب دینا ہی۔ اللہ اکبر کبیرہ۔ آخری بات کرن لگا اور اپنی بات نو ختم کراں۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑی پیاری بات کی تھی۔ ایک بندہ آیا، نام عبدالعزیٰ، عبدالعزیٰ او دا نام ہے، چچا او دی پرورش پیا کردا ہے تے چچا بھی کافر، ماں بھی کافر۔ عبدالعزیٰ انہیں کدھروں پاک پیغمبر دیاں گلاں سن لیاں، اے دے دل دے اندر اسلام رچ گیا، قرآن رچ گیا، محبت اسلام رچ گئی تے اے جناب دل دے اندروں چاہتا ہے کہ میں انہاں کلمہ پڑھ کے مسلمان ہو جاواں، مگر انہوں یاد آندا یار کلمہ پڑھیا نا تے چاچا میرا جڑا ہے وہ مینوں زندہ نہیں چھڑے گا، وہ میرے نال دشمنیاں لے لوے گا۔ انہیں پہلے تے چھپدا رہا، پھر آپ ہی سوچیا اے عبدالعزیٰ کدوں تک چھپیں گا چاچیاں دے کولوں، کدوں تک چھپیں گا انہاں کافراں لوگاں دے کولوں؟ تینوں آج موت آ جائے، آج دنیا تو چلا جائیں تے مالک سونے نو کی جواب دویں گا؟ انہیں اوسے ویلے ہی کلمہ پڑھیا ہے، کہندے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ اے اونا لئی سبق جڑے کہندے نے آج تے نہیں قاری صاحب کل تو نماز پڑھاں گا، آج تے ایدے تے عمل نہیں ہوندا، کل تو سنت دے مطابق اپنا مرنا تے جینا کر لواں گا۔ اللہ اللہ، انہوں پوچھو تے صحیح یارا تو صدا کیا اللہ دے کولوں زندگی دا ٹائم لے کے آئے ہیں؟ تینوں تے مینوں اپنے سادہ تے بھروسہ ہی کوئی نہیں، پھر انج کیوں کہنا ہے کل انج کراں گا؟ تے جدوں مسئلہ سنیں گی اسے ویلے کیا کر، انشاءاللہ اللہ تیرا حکم سنے ہیں، آج تو تے ہونے ہی اپنے ہوتے لاگو کر لے ہیں۔ اے بات کر انشاءاللہ العزیز، اے دے اندر ہی کامیابی ہے۔ جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔